الحمد لله الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأمر أهلك بالصلاة واصطبر عليها لا نسألك رزقا نحن نرزقك والعاقبة للتقوى قال النبي صلى الله عليه وسلم كان آخر كلام النبي صلى الله عليه وسلم الصلاة وما ملكت أيمانكم ہر قسم دی حمد و ثنا اللہ رب العزت دی ذات دے واسطے وے جس خالق و مالک نے اساں نو پیدا فرمایا درود و سلام امام الانبیاء آمنہ دلال پیکر حسن و جمال ساری کائنات سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے عزیز ساتھیوں بزرگ اور دوستو اللہ رب العزت نے اپنے محبوب پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شان اور عظمت اور آپ دی عظمت نو بلند کرنے واسطے آپ نو کچھ معجزات عطا فرمائے اور انہاں دے وچوں نبی پاک علیہ السلام نو اللہ نے اپنے کول آسمانہ تو اوپر بلا کے اپنے محبوب پیغمبر نو احسان عطا فرمائی اور معراج والا معجزہ عطا فرمایا۔ اس دے متعلق پچھلے خطبہ جمعہ دے اندر گفتگو ہو چکی ہے۔ پھر اس واقعے اور معجزے دے اندر
اللہ رب العزت نے اپنے محبوب پیغمبر نو کچھ انعامات دے نال نوازیا، کچھ تحفے عطا فرمائے۔ معراج والا تحفہ جس نو نماز کیا جاندے، اج دے اس خطبہ جمعہ دی اندر انشاءاللہ العزیز اس نماز دے متعلق ایک مسلمان جڑا نماز پڑھن والا ہے اس دا اجر اور ثواب کی ہے، اور اس دا مرتبہ اور مقام کی ہے۔ اسی طرح جڑا بندہ جان بوجھ کے نماز چھڑ دیندا ہے، بے نمازی دا انجام کی ہے۔ اس حوالے دے نال گفتگو کران گے۔ اللہ پاک سانو ساریاں نو نماز پڑھن دی توفیق عطا فرمائے۔ ویریو، نماز ایک ایسا عمل ہے جڑا اللہ دے قریب ہون دا سب تو وڈا ذریعہ ہے۔ نماز ایک مسلمان دی اکھاں دی ٹھنڈک ہے، اور اس نماز دی اندر اللہ رب العزت نے دل دا سکون اور چین رکھیے۔ جدو ایک مسلمان اس دنیا دے گھیرے دی اندر آ کے دنیا دیاں آفتاں مصیبتاں پریشانیاں دی اندر آ کے جدو چکنا چور ہو جاندے، نڈھال ہو جاندے، اس عمل دے واسطے جدو اللہ دے سامنے کھڑا ہو جاندے، نماز دے واسطے اللہ دے سامنے کھڑا ہو جاندے، تے پھر اس بندے دیاں پریشانیاں اور غماں دا بوجھ بھی ہلکا ہو جاندے، اور پھر اس بندے نو حقیقی اطمینان بھی نصیب ہو جاندے۔ اور یہ نماز ایسا عمل ہے جس نو اللہ رب العزت نے ہر مکلف مسلمان تے فرض کر دیتے، خواہ مرد ہوئے یا عورت ہوئے، اس دے واسطے نماز پڑھنا ہر صورت دے اندر فرض ہے۔ پھر اس دی عظمت دا اندازہ اس بات تو بھی لگایا جا سکتا ہے، اسلام دے جن احکامات، جن فرائض اللہ رب العزت نے نازل فرمائے نے، او زمین تے اپنے محبوب پیغمبر دے سینہ اطہر تے نازل فرمائے نے۔ اور یہ نماز والا فریضہ اور عمل ایسا فریضہ ہے کہ جس دے واسطے اللہ رب العزت نے اپنے محبوب پیغمبر نو اپنے کول بلا کے ستا آسمانہ تو اوپر اپنے کول بلا کے اے معجزہ عطا فرمایا ہے، اور اے نماز والا فریضہ عطا فرمایا ہے۔ لمبی حدیث جس دے اندر نبی پاک علیہ السلام تے اللہ رب العزت نے 50 نمازاں فرض فرمائیاں۔ واپسی دے اندر موسیٰ علیہ السلام دے نال ملاقات ہوئی۔ موسیٰ علیہ السلام نے واپس بھیج دی تاکہ محمد صلی اللہ علیہ وسلم اپنے رب دے کولو جا کے تخفیف دا سوال کرو، نمازاں تھوڑیاں کروا لو، انہاں لوگاں دے نال میرا واہ پہ چکی ہے، انہاں نے 50 نمازاں نہیں جے پڑھنیاں، اللہ دے کولو جا کے نمازاں تھوڑیاں کروا لو۔ بہرحال آپ بار بار آندے رہے اور واپس جاندے رہے۔ اللہ رب العزت نے 45 نمازاں معاف فرما دی دیاں اور 5 نمازاں فرض کر دی دیاں۔ فرمایا میرا محبوب پیغمبر، اے تیرے تے ساڈا احسان تے فضل تے کرم ہے، تیری امت دے لوگ پڑھن دے 5 نمازاں میں اللہ انہاں نو 50 نمازاں دا ثواب عطا فرما دیواں گا۔ اس کر کے یہ اللہ دی طرفوں بہت بڑا احسان اور اللہ دی طرفوں خصوصی فضل ہے اس امت تے کہ اللہ نے سانو 50 نمازاں دا ثواب اور اجر عطا فرمانے۔ اس نماز دی اہمیت جس دے واسطے اللہ رب العزت نے قرآن مجید دی اندر مختلف انداز دے نال بار بار اس دا قرآن مجید دی اندر تذکرہ فرمایا۔ پہلے نمبر تے کیتے اللہ رب العزت نے نماز پڑھن دا حکم دیتے، فرمایا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ
لوگوں نماز ادا کرتے رہا جے، نماز پڑھتے رہا جے، نماز ہمیشگی دے نال پابندی دے نال پڑھتے رہا جے، اللہ دے دتے ہوئے مال دے وچوں زکات بھی ادا کرتے رہا جے، ورکعوا مع الراکعین، رکوع کرن والیاں دے نال رکوع کریا جے، نماز بعد جماعت دا بھی اللہ نے حکم فرما دیتا، لوگوں نماز پڑھنی ہے تے جماعت دے نال مل کے مسجد دے اندر آ کے نماز پڑھنی ہے، کہ اللہ نے نمازاں دی حفاظت دا حکم فرمایا حافظوا علی الصلوات والصلاة الوسطى وقوموا للہ قانتین۔ لوگوں ساریاں نمازاں نو پنجا نمازاں نو پڑھ دے رہا جے، انہاں دی حفاظت کریا جے، خاص کر کے درمیانی نماز یعنی عصر دی نماز دی خصوصی طور تے توجہ فرمایا جے، خصوصی طور تے حفاظت کریا جے۔ جدوں نماز دے واسطے کھڑا ہونا ہے اپنے رب دے سامنے فرما بردار ہو کے ادب دے نال کھڑا ہو جانے، اپنے آپ کو اللہ دے حضور پیش کر دینا وے۔ لوگوں صرف نمازاں آپ ہی نہیں پڑھنیاں بلکہ اللہ رب العزت نے فرمایا نمازاں خود بھی پڑھنیاں نے، اپنے گھر والیاں نو بھی نمازی بنانا وے، نمازاں خود بھی پڑھنیاں نے تے اپنی اولاد نو بھی نمازی بنانا وے، نمازاں خود بھی پڑھنیاں نے تے اپنے گھر والیاں نو بھی نماز دا حکم دینا وے۔ فرمایا وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاسْتَبِرْ عَلَيْهَا لَا نَسْأَلُكَ رِزْقًا نَحْنُ نَرْزُقُكَ وَالْعَاقِبَةُ لِلتَّقْوَىٰ۔ لوگوں نمازاں خود بھی پڑھیا جے، اپنے گھر والیاں نو بھی نمازی بنایا جے، نمازاں خود بھی پڑھیا جے، اپنے گھر والیاں نو بھی نمازاں دا حکم دیا جے۔ لوگوں جڑا بندہ نماز پڑھ دے اللہ دے اس فریضے نو ادا کردا وے، اپنے آپ نو اللہ دے سامنے جھکا دیندا وے، اپنے آپ نو اللہ دے حضور پیش کر دیندا وے، اللہ دے سامنے ادب تے احترام دے نال کھڑا ہو جاندا وے۔ فرمایا نمازاں پڑھن والے دا مقام تے اجر اللہ نے اپنی جنت دا داخلہ دے چھڑیا وے۔ فرمایا والذین هم علی صلاتهم یحافظون اولئک فی جنات مکرمون۔ نمازاں پڑھن والے، نمازاں دی حفاظت کرن والے، اللہ نے انہاں لوگاں دا احترام کرنا وے تے اپنی جنت دی اندر اللہ نے انہاں لوگاں دا اکرام کرنا وے، انہاں لوگاں دی عزت کرنی ہے تے اپنی جنت دی اندر کیڑے لوگ جڑے نمازاں پڑھن والے او یار مومن بننا چاہندے ہو، ایماندار بننا چاہندے ہو، مومنہ دی نشانی نماز پڑھن والے، مومنہ دی صفت نماز پڑھن والے، فرمایا الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون اولئک هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرۃ ورزق کریم۔ فرمایا نمازاں پڑھن والے، زکات ادا کرن والے، اے ہوئی سچے مومن جے، اے ہوئی حقیقی مومن نے۔ ایمان والے او نے جڑے نمازاں پڑھ دے نے، ایمان والے او نے جڑے زکات ادا کر دے نے۔ اس کر کے بار بار اللہ رب العزت نے قرآن مجید دی اندر اس دی طرف اشارہ فرمایا لوگوں نمازاں پڑھ دے رہا جے، نمازاں دی حفاظت کریا جے، نمازاں دا خیال کریا جے۔ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھی اس نماز نو اے اسلام دا اہم ترین رکن قرار دیتا وے۔ فرمایا اسلام دے 5 رکن نے جنہ دے وچوں اہم ترین رکن نماز والا جے۔ لوگوں سب تو پہلے لا الہ الا اللہ پڑھ کے جدو بندہ مسلمان ہو جاندا ہے، دائرہ اسلام دے اندر داخل ہو جاندا وے، اس تو بعد سب تو اہم ترین جڑا اس تے واجب شروع ہون جا نماز والا فریضہ، سب تو اہم ترین فریضہ نماز والا ویڈیو، نماز والا فریضہ ایسا جے جس دی کسی حالت دی اندر بھی معافی کوئی نہیں۔ دیکھو نا زکات دینا بھی اسلام دا رکن ہے، حج کرنا بھی اسلام دا رکن ہے، رمضان دے روزے رکھنا بھی اسلام دا رکن ہے، لیکن جڑا بندہ غریب ہے جن دے کل مال کوئی نہیں، زکات ادا نہیں کر سکتا، کوئی حرج نہیں، کوئی گناہ نہیں، طاقت نہیں، مال نہیں، حج نہ کرے تو کوئی گناہ نہیں، اور اسی طرح بیمار روزے نہ رکھے تے اللہ نے رخصت دے چھڑی ہے۔ نماز والا ایسا عمل بندہ بیمار ہوئے، صحت مند ہوئے،
ہاں اللہ نے یہ نہیں تے رخصت دیتی ہے کہ کھڑے ہو کے نماز نہیں پڑھ سکتے بیٹھ کے پڑھ لو، بیٹھ کے نہیں پڑھ سکتے لیٹ کے پڑھ لو، لیٹ کے بھی نہیں پڑھ سکتے تے اشارے دے نال اللہ دا فریضہ ضرور ادا کرنا وے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام جدوں کسے دے کولوں بیعت لیندے، جدوں لوگ مسلمان ہوندے تے اپنے ہاتھ تے بیعت لیندے تے اس بات دی بیعت لیندے دسو مسلمانوں نمازاں پڑھو گے کہ نہیں پڑھو گے؟ حضرت جریر بن عبداللہ رضی اللہ عنہ بیان فرماندے نے اساں نے نبی پاک علیہ السلام دے ہاتھ تے بیعت کی دی، بایعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے رسول اسی نمازاں پڑھ دے رہاں گے، زکات ادا کر دے رہاں گے تے ہر مسلمان دے نال خیر خائی کر دے رہاں گے، ہر مسلمان دے نال خیر خواہی بھی کرتے رہاں گے۔ ویریو نماز ایسا عمل جے اس دی اہمیت دا اندازہ اس بات تو لگایا جا سکتا وے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا آخری وقت ہے، آخری گھڑیاں شروع ہو جاندیاں نے، آپ جدوں اس دنیا تو جان لگے تے اپنی امت نو وصیت کر کے جا رہے نے لوگوں نمازاں دا خیال کریا جے۔ ام سلمہ رضی اللہ عنہ بیان فرماندیاں نے آپ بیماری دی حالت دی اندر نے بار بار اے ہوئی نصیحت فرما رہے نے، اے کوئی وصیت فرما رہے نے، الصلاۃ وما ملکت ایمانکم، بار بار اے کوئی الفاظ درائی جا رہے نے حتیٰ کہ بیماری دی شدت بڑھ جاندی ہے، بیماری دی وجہ کر کے الفاظ ادا کرنے مشکل ہو جاندے نے۔ حضرت علی رضی اللہ عنہ فرماندے نے کان آخر کلام النبی صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام جدو اس دنیا تو گئے نے تے آپ دی آخری بات آخری کلام اے ہوئی سے لوگوں نمازاں پڑھیا جے، لوگوں نمازاں پڑھیا جے، نمازاں دا خیال کریا جے، آپ دی آہد جس دنیا تو جان لگیاں اے وصیت جے لوگوں نمازاں دا خیال کریا جے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول ایک آدمی آ جاندے، حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ عنہ فرماندے نے آ کے سوال کردے اللہ دے رسول مینوں اسلام دے متعلق تے دسو اسلام کی ہے، اسلام کس چیز دا نام ہے؟ آپ فرماندے نے خمس صلوات فی اليوم واللیلہ، اے اسلام پوچھنا چاہنا اسلام دے متعلق سوال کرنے والی آ، اسلام اس چیز دا نام ہے کہ اللہ نے دن رات دے اندر 5 نمازاں فرض کر دیتیاں نے، 5 نمازاں۔ اللہ دے رسول کیا 5 نمازاں ہی فرض نے یا اس تو علاوہ بھی کوئی نماز فرض ہے؟ آپ فرماندے نے لا الا ان تطوعا، اس تو علاوہ کوئی نماز فرض نہیں، ہاں تو نفلی نماز پڑھنا چاہے تے پڑھ سکنا وے۔ آپ فرماندے نے اسلام پوچھنا چاہنا اسلام دے متعلق سوال کرنے والے یا سن لے، اللہ نے مال دیتے تے اس دی زکات بھی ادا کرنا فرض ہے، اللہ دے رستے دے اندر مال خرچ کرنا وے، اللہ دے رسول اس تو علاوہ بھی کوئی میرے تے زکات والا مال فرض ہے؟ آپ فرماندے نے لا الا ان تطوع، اس تو علاوہ کوئی تیرے تے فرض نہیں، ہاں صرف زکات دینا ہی فرض ہے۔ اللہ دے رسول فرماندے نے اگر اسلام دے متعلق پوچھنا چاہنا وے اللہ نے تیرے تے رمضان دے روزے فرض کر چھڑے نے، اللہ دے رسول صرف رمضان دے روزے نے یا اس تو علاوہ بھی کوئی روزے نے؟ آپ فرماندے نے رمضان والے مہینے دے روزے فرض نے، لا الا ان تطوع، الا کہ تو نفلی روزے رکھنا چاہے۔ جدو یہ آدمی جاندا ہے اسلام دے متعلق پوچھ کے جان لگا نبی پاک علیہ السلام نے وضاحت فرما دی تھی، جان لگیا کہندے واللہ لا ازید علی ھذا ولا انقص، اللہ دے رسول جیڑا تسی مینوں دس دیتا وے 5 نمازاں پڑھاں گا، زکات ادا کراں گا، رمضان دے روزے رکھاں گا، اس دی اندر نہ کمی کراں گا نہ زیادتی کراں گا۔ آپ فرماندے نے افلح ان صدقہ، اگر اس نے سچ کیا وے تے سن لو میرے صحابہ بندہ کامیاب ہو گیا وے، بندہ کامیاب ہو گیا وے۔ او یار کامیابیاں چاہندے ہو تے نمازاں پڑھنیاں پین گیاں، کامیابیاں چاہندے ہو تے اپنے آپ کو اللہ دے سامنے جھکانا پوے گا، کامیابیاں چاہندے ہو تے اللہ دے سامنے ادب دے نال کھڑا ہونا ہی پوے گا۔ اج مسلمان دی زندگی تے افسوس کہ مسلمان نے اج تجارت نو ایک کامیابی سمجھ لیا، مسلمان بینک بیلنس کٹھا کرنے واسطے اپنے آپ کو کامیاب سمجھدا وے، مسلمان کہندے کہ دنیا کٹھی کر لواں تے میری کامیابی ہے۔ او یار کامیابی اے کوئی نہیں جے ساری دنیا بھی کٹھی کر لو گے تے دنیا تو چھڑ دے، دنیا تے چھڑ کے کلے اللہ دے سامنے پیش ہوو گے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے تے تو تک فرمایا لوگو نمازہ خود بھی پڑھیا جے تے اپنی اولاد نو بھی نمازی بنایا جے، فرمایا مرو اولادکم بالصلاۃ، اپنی اولاداں نو نمازی بنایا جے، انہاں نو نماز پڑھن دا حکم دیا جے۔ یہ جدو 7 سال دے ہو جانتے انہاں نو نماز دی ترغیب
ترغیب دینا شروع کر دے وہ اپنے نال لے آ کے نماز پڑھانا شروع کرو انہاں نوں مسجد دی طرف روانہ کرن دی کوشش کرو جدو 10 سال دے ہو جانتے توڑا حکم نہیں من دے نماز ادا نہیں کر دے تے تسی انہاں نوں مار کے بھی نماز دا پابند بناؤ دیکھو ویریو سن لو اسلام اینا نرمی والا دین اسلام نے سانو کسے نو مارن دا حکم نہیں دیتا بلکہ نرمی دا حکم دیتا وے نماز ایسا فریض ہے فرمایا اگر کوئی بچہ نماز نہیں پڑھدا تے تسی سختی دے نال بھی نماز پڑھاؤ سختی کر کے بھی اپنی اولاد نو نماز دا پابند کرو ویریو نماز ایسا عمل ہے جس دی وجہ کر کے اللہ نے اپنی جنت دا سرٹیفکیٹ عطا فرمانا وے نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ دا اس بندے دے نال وعدہ وے جڑا 5 نمازاں پڑھ دے اللہ اپنی جنت دا داخلہ نصیب فرمان گے فرمایا 5 صلوات کتبہن اللہ علی العباد اللہ نے بندے تے جڑیاں 5 نمازاں فرض کیتیاں نے او دنیا والے او 5 نمازاں پڑھ دے رہو گے عمل کر دے رہو گے نمازاں دا خیال کرو گے تے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ دا اس بندے دے نال وعدہ میں ضرور جنت وچ داخل فرماواں گا جڑا بندہ نماز دے اندر سستی کر دے نمازاں نہیں پڑھدا اللہ دا اس بندے دے نال کوئی وعدہ نہیں چاہے تے اس نو معاف فرما دے چاہے تے اس نو جہنم دے اندر سٹ دے ویریو نمازاں دا خیال کرے آجے کل قیامت دا دن ہوئے گا سب تو پہلے حساب بھی نماز دا ہونا جے سب تو پہلا سوال نماز والا اول ما یحاسب به العبد یوم القیامہ 10 بندے نماز پڑھی سی کہ نہیں پڑھی سی وہ نماز دے وچوں بندہ کامیاب ہو گیا تے باقی عملہ دے وچوں بھی کامیاب ہو جائے گا ویریو اگر نماز دی اندر ہی پہلے سوال دی اندر بندہ پھنس کیا تے باقی عملہ دی اندر بھی ناکام اس دا مقدر بن جائے گی اس کر کے نمازاں دا خیال ویریو نمازاں دا خیال نمازاں پڑھیا جے پابندی دے نال نماز دے اندر سستی نہ کریا جے اینو کوئی معمولی گناہ نہ سمجھیا جے کوئی عام گناہ نہیں جے ایسا گناہ ہے جڑا بندے نو جہنم دی طرف لے جان والا ایسا گناہ ہے جڑا بندے نو اسلام دے وچوں کڈ کے دوبارہ کفر دی طرف لے جان والا بندے نو کافر بنان والا گناہ جے اس کر کے اس گناہ دے کولو بچیا جے جڑا بندہ نمازاں پڑھ دے اس دا اجر تے ثواب کنا ہوئے اس نماز دی فضیلت کنی کوئے پہلی فضیلت فرمایا اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ اللہ رب العزت نے اپنے محبوب پیغمبر نو حکم فرمایا میرا محبوب پیغمبر اس کتاب دی تلاوت کرو جڑی اللہ نے وحی دے ذریعے توڑے تے نازل فرما چھڈی ہے تے نماز بھی ادا کرو جڑی اللہ نے توڑے تے فرض فرما دیتی ہے نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ رب العزت نے اس آیت نو نازل فرما کے دس دیتا نماز بے حیائی تو روک دیجئے تے برے کماں تو روک دیجئے او ویریو اگر بے حیائی تو بچنا چاہتے ہو تے نمازاں پڑھنیاں پہن گیا بے حیائی تو بچنا چاہتے ہو تے نمازاں دی حفاظت کرنی چاہی دیئے اگر چاہتے ہو کہ ساڑیاں اولاداں بے حیائی تو بچ جان اگر چاہتے ہو کہ ساڑیاں اولاداں برے کماں تو بچ جان اگر چاہتے ہو کہ نہ ساڑیاں اولاداں ساڑی فرما بردار بن جان تے ویریو پہلے نمازاں خود پڑھنیاں پہن گیا تے پھر انہاں اولاداں نو بھی نمازی بنانا پوے گا نبی پاک علیہ السلام نے فرمایا نماز ایسا عمل جے نماز پڑھن دے نال بندے دے گناہ بھی اللہ معاف فرما چھڑدا جے مشہور حدیث آپ نے فرمایا ارائیتم لو انا نہرن میرے صحابہ تو ڈاکی خیال ہے ایک بندے دے گھر دے سامنے نہر گزر دی ہوئے اس نہر دی اندر بندہ ایک دن دے اندر 5 دفعہ غسل کرے 5 دفعہ نہائے کیا اس دے جسم تے کوئی میل کچیل باقی رہے گی اللہ دے رسول 5 دفعہ ایک دن دے اندر نہان والا اس دے جسم تے میل کچیل کس طرح باقی رہ سکتی ہے آپ فرماندے نے مثل الصلوات الخمس اسی طرح 5 نمازاں دی مثال ہے جیڑا بندہ ایک دن دے اندر 5 نمازاں پڑھ دے اللہ گناہاں تو بھی ایویں پاک صاف فرما چھڑ دے نے گناہاں تو معافی چاہندے ہو اگر گناہاں دی معافی چاہندے ہو تے ویریو نمازاں پڑھنیاں ہون گیا حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرماندے نے آپ نے فرمایا الصلوات الخمس والجمعۃ الی الجمعہ ورمضان الی رمضان فرمایا 5 نمازاں
آپس دے اندر کفارہ نے، ایک جمعہ دوسرے جمعے تک کفار آوے، ایک رمضان دوسرے رمضان تک کفار آوے۔ کی مطلب بندہ فجر دی نماز پڑھدا وے، انسان ہون دے ناتے دے نال دن چڑھ جاندا ہے، گناہ کردا ہے، کمیاں ہو جاندیاں نے، اللہ دیاں نافرمانیاں ہو جاندیاں نے۔ بندہ ظہر دی نماز پڑھدا ہے تے دو نمازاں دے دوران ہون والے گناہ معاف، پھر عصر دی نماز پڑھدا ہے تے گناہ معاف۔ اسی طرح شام عشاء دی نماز پڑھ کے جدوں سو جاندا ہے، صبح اٹھ کے پھر فجر دی نماز پڑھ لیندا ہے، اللہ سارے دن دے گناہ معاف فرما دیندے نے۔ اسی طرح فرمایا بندہ اج جمعہ پڑھ کے جاری آوے، پورے ہفتے دے اندر انسان ہون دے ناتے نال گناہ کردا ہے، کمیاں ہون گیاں، دوسرے ہفتے بعد پھر جمعہ پڑھنا جائے گا، جمعہ پڑھن دے نال اللہ پورے ہفتے دے گناہ معاف فرما چھڑدا جے۔ او ویریو اگے رمضان آن والا، جڑا رمضان دے روزے رکھدا وے، اللہ دی رحمت دے اس دی توفیق دے نال پورے مہینے دے روزے رکھدا وے، اگے سال گزردا ہے، سال بعد پھر دوسرا رمضان آ جاندا وے، پھر دوسرے رمضان دے روزے رکھ دے، رمضان دے روزے رکھن دے نال اللہ پچھلے پورے سال دے گناہ معاف فرما چھڑدے نے۔ او یار نمازاں پڑھیا کرو، نمازاں دے نال اللہ گناہ معاف فرماندا جے۔ آپ نے فرمایا تحریکونا، او لوگو تسی گناہاں دی اگ دے اندر جلدے پے ہو، پجدے سڑدے پے ہو۔ فرمایا جڑا بندہ فجر دی نماز پڑھ دے، فجر دی نماز بندے دے گناہاں دی اگ نو ٹھنڈا کر دیندی ہے، یعنی گناہاں دی صفائی کر دیندی ہے۔ اسی طرح ظہر عصر مغرب عشاء ساریاں نمازاں پڑھن دے نال بندے دے گناہ ٹھنڈے ہو جاندے نے، بندے نو اللہ گناہاں تو پاک صاف فرما دیندا جے۔ او یار حدیث توجہ دے نال سنیا جے، کڈی فضیلت والی حدیث تے کڈا ثواب تے اجر والا کم ہے۔ آپ نے فرمایا جدوں بندہ نماز دے واسطے کھڑا ہوندے ایویں سمجھو کہ گناہاں والی پنڈ اللہ اس بندے دے سر تے رکھ دیندا وے، اے گناہاں والی پنڈ اس بندے دے سر تے آ، نماز پڑھدیاں جدوں سجدے دے اندر جاندا ہے، گناہاں دی پنڈ اللہ گرا کے دور سٹ جڑدے نے، گناہاں دی پنڈ ڈگ پیندی ہے، گناہ گر جاندے نے۔ جدوں بندہ نماز پڑھ دے اللہ پچھلے گناہ معاف فرما چھڑدے نے۔ اس کر کے نماز ایسا عمل ہے جڑا معافی دا بھی سبب ہے، بندے نو گناہاں تو بچا کے، بے حیائی اور بدکاری تو بچا کے، بندے نو برے کماں تو بچا کے اللہ دی جنت دا بھی مہمان بنانے والا عمل ہے۔ اللہ سانو نمازاں پڑھن دی توفیق عطا فرمائے۔ نماز دے واسطے چل کے آنا مسجد دے اندر، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا دنیا اور آخرت دے اندر اس نماز دی وجہ کر کے اللہ دنیا آخرت دے اندھیرے ختم فرما کے اپنی جنت دیاں روشنیاں عطا فرمان گے۔ فرمایا بشر المشائین فی الظلم الی المساجد بالنور التام یوم القیامہ۔ او بابیو سن لو جڑے مسجد دی طرف نیریاں دے اندر چل کے آندے ہو، تہجد دے واسطے اٹھ کے آندے ہو تے ٹھڈے کھاندے مسجد دے اندر ڈگ دے ٹہندے آندے ہو، او تو حکومت والیاں نے بتی دا سسٹم اس طرح بنا چھڑیا، اندھیریاں دے اندر چل کے آن والے ہو، اندھیریاں دی طرف اندھیریاں دے وچ ٹھڈے کھا کے مسجد دی طرف چل کے آن والے ہو۔ فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اے اللہ قیامت دے اندھیرے ختم فرما کے تے اپنی جنت دیاں روشنیاں عطا فرما چھڈن گے۔ جنت دیاں روشنیاں چاہندے ہو، قیامت دے اندھیریاں تو بچنا چاہندے ہو تے نمازاں پڑھنیاں پین گیاں۔ ویریو نماز ایسا عمل جس دی وجہ کر کے اے بندہ نماز پڑھن واسطے اللہ دے گھر وچ آندا ہے تے اللہ اس بندے دے واسطے جنت وچ مہمان نوازیاں کردا جے۔ مہمان نوازیاں اللہ خود اس بندے دے واسطے تیار کردا وے۔ فرمایا من غدا الی المسجد او راحا اعد اللہ له فی الجنت نزلا کلما غدا او راحا۔ فرمایا جڑا بندہ شام نو یا صبح نو نماز پڑھن واسطے مسجد وچ چل کے آندا وے، اللہ دا مہمان بن کے آ رہا وے۔ ویریو خوش ہو جاؤ، اے تسی سارے اللہ دے مہمان بن کے بیٹھے ہو۔ فرمایا جڑا بندہ مسجد وچ چل کے آندا ہے اللہ دا مہمان بن کے آندا وے، اے جڑا اللہ دا مہمان بن کے آندا وے اللہ اس بندے دا میزبان بن جاندا وے تے جنت دے اندر اس دیاں مہمان نوازیاں اللہ تیار کر چھڑدا وے۔
نماز ایسا عمل ہے جس بندہ جڑا بندہ نماز پڑھدا وے نماز پڑھن والے واسطے اللہ دے نورانی فرشتے دعاواں کر دے جے فرمایا جڑا بندہ وضو کر کے مسجد دی طرف چل کے آ جاندا ہے صرف نماز پڑھن واسطے آ کے نماز با جماعت پڑھدا وے امام دے نال کھڑا ہو کے نماز پڑھدا وے امام دے پیچھے کھڑا ہو کے نماز با جماعت پڑھدا وے نماز پڑھ کے سلام جدو پھیر دے تے اپنی جگہ تے بیٹھا رہندا وے اللہ دا ذکر کردا رہندا ہے فرمایا جدو تک اپنی جگہ تے بیٹھا رہندا ہے فرشتے اس دے واسطے دعاواں کردے نے اللہ اے فرشتے کیڑیاں دعاواں کردے نے فرمایا اللہم ارحمہ اللہم اغفر لہ اللہم تب علیہ اللہ اس بندے تے اپنی رحمت دا نزول فرما اللہ اس بندے دے گناہ معاف فرما اللہ اس بندے دی توبہ نو قبول فرما لے فرمایا جدو تک بندے دا وضو نہیں ٹوٹدا یا کسے نال دے ساتھی نو تکلیف نہیں دیندا اللہ دے نورانی فرشتے دعاواں کردے رہندے نے ایک بات سمجھن والی فرشتے ادو تک کسی دے واسطے دعا نہیں جے کردے جدو تک اللہ دی طرفوں حکم نہیں ہوندا اگر اللہ خود حکم دے کہ میرے اس بندے دے واسطے دعا کر تے کی خیال ہے پھر اللہ دعا نو قبول نہیں فرمان گے اگر دعاواں لینا چاہندے ہو فرشتیاں دیاں اور اپنے گناہاں دی معافی چاہندے ہو تے ویریو نمازاں پڑھنیاں پین گیاں نماز ایسا عمل جے بندہ لاکھاں روپیہ خرچ کر کے اللہ دے گھر بیت اللہ دے اندر پہنچ دے تے پھر احرام والی چادر اپنے گلے دے اندر پا کے اللہ دے سامنے اپنی عاجزی تے انکساری دا اظہار کر دے اللہ میں عاجز بن کے تیرے سامنے کھڑا تیرے گھر وچ آ گیا فرمایا جڑا احرام پا کے احرام بن کے اللہ دے گھر دا بیت اللہ دا طواف کرنے والا احرام بن کے حج کرنے والا جنہ ثواب اس حاجی نو مل دے اینا ثواب اللہ نماز پڑھن والے نو عطا فرما دیندے نے کیڑا بندہ جڑا گھروں وضو کر کے آندا ہے اے فضیلت اس بندے واسطے جڑا گھروں وضو کر کے آندا ہے با وضو ہو کے صرف نماز دی نیت لے کے مسجد دے اندر آ جاندے مسجد دے اندر آ کے نماز پڑھ دے تے اللہ اس حاجی جتنا اس بندے نو ثواب عطا فرما دیندے نے نماز ایسا عمل جڑا گناہاں دی اگ نو بجھا دیندے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو جماعت کھڑی ہوندی نا ایک اللہ دا نورانی فرشتہ اعلان کردا ہے آدم دی اولاد کھڑے ہو جاؤ اٹھ جاؤ نماز پڑھو اور اس نماز دے ذریعے اپنے گناہاں دی اگ نو بجھا لو اپنے گناہاں دی اگ نو بجھا لو اس کر کے ویریو نمازاں دی حفاظت اگر دنیا تے چین چاہندے ہو اطمینان چاہندے ہو سکون چاہندے ہو تے پھر نمازاں پڑھنیاں ہونگیاں نبی پاک علیہ السلام نو جدو کوئی دکھ پہنچدا کوئی پریشانی پہنچدی آپ حضرت بلال نو حکم فرماندے یا بلال اقم الصلاۃ بلال نماز دے واسطے تکبیر پڑھو اسی نماز پڑھ کے اپنے دل نو سکون پہنچائیے ارحنا بہا بلال تکبیر کہو اسی نماز پڑھ کے اپنے دل نو سکون پہنچائیے اگر سکون چاہندے ہو تے نمازاں پڑھنیاں پین گیا ورنہ سکون روپیہ دے نال بھی خریدیا نہیں جا سکدا سکون پیسیاں دے نال بھی نہیں ملدا اگر پیسیاں دے نال سکون مل جاندا تے پھر بندہ کوئی برباد نہ ہوندا بے سکون تے بے چین نہ ہوندا ویریو اے مول تے دولت دے نال بھی نہیں جے ملدا اگر بے حقیقی سکون چاہندے ہو حقیقی اطمینان چاہندے ہو تے اللہ دا اے فریضہ ادا کرنا پوے گا اللہ سانو ساریاں نو 5 وقت دی نماز ادا کرن دی توفیق عطا فرمائے نماز پڑھن والے دا اجر اور فضیلت جڑی تساں نے سن لئی اللہ ساریاں نو نماز پڑھ کے او اجر حاصل کرن دی بھی توفیق عطا فرمائے جڑا بندہ نماز نہیں پڑھدا بے نمازی ہے اس دا گناہ کنا کوئی پہلے نمبر تے اج اگر کسی دے آمنے سامنے ہو کے تسی کہہ دینا کافرہ تو کافر ہے تو اگلا گل پہنو آئے گا میں کلمہ پڑھن والا مسلمان ہے تو میں نے کافر بنا دی تے جبکہ حدیث کی کہہ رہی ہے قرآن دی آیت کی کہہ رہی ہے پہلے نمبر تے بے نمازی دا ٹھکانہ جہنم ہے جہنم دے اندر ایک غائی وادی ہے
اس وادی دے اندر اس بے نماز نو سٹیا جائے گا۔ اللہ سانو محفوظ فرمائے۔ نبی پاک علیہ السلام تے اللہ رب العزت نے اس آیت نو نازل فرمایا، فخلف من بعدهم خلف اضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غیا۔ جنہ لوگوں نے اپنی نمازاں نو ضائع کر دیتا، جنہ لوگوں نے اپنی نمازاں جان بوجھ کے چھڑ دیتیاں، نمازاں نو ضائع کرنے والے، اپنی مرضیاں کرنے والے، اپنی شہوات دے پیچھے چلن والے، فسوف يلقون غیا، کل قیامت والے دن انہاں لوگاں نو جہنم دے اندر ایک غی وادی ہے، اس وادی دے اندر سٹیا جائے گا۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ فرماندے نے اس غی تو مراد کی ہے، فرمایا ہوا نہر فی جہنم خبیث الطعم بعید القاری، فرمایا جہنم دے اندر چلن والا ایک دریا تے نہر ہے، جس نہر دے پانی دا ذائقہ بڑا گندا، انتہائی گندا وے، اور اے دریا بڑا ڈونگا ہے جس دے اندر بے نمازیاں نو سٹیا جائے گا۔ او یار اگ دے نال ابلدا پانی، دہکدا پانی، اور پھر جہنم دی اگ او اگ ہے جیڑی اے جس اگ دے کولو دنیا دی اگ بھی پناہ منگ دیجے۔ او یار دنیا دی اگ دے تے اسی ایک سیکنڈ اپنا ہاتھ نہیں رکھ سکدے، اے دنیا دی اگ نو اسی برداشت نہیں کر سکدے، اے او اگ ہے جیڑی جہنم دی اگ دے کولو بھی پناہ منگ دیجے۔ اس بے نمازی نو اس جہنم دی اگ دے اندر سٹیا جائے گا، اس اگ دے نال تپدا ہویا پانی اس نہر دے اندر اس بے نماز نو سٹیا جائے گا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ہوا نہر فی جہنم، اے جہنم دی ایسی نہر ہے جس دا ذائقہ انتہائی گندا وے، اور بڑی ڈونگی نہر ہے جس دے اندر اس بے نمازی نو سٹیا جائے گا۔ اور اسی طرح نبی پاک علیہ السلام نے بے نمازیاں دا انجام بیان فرمایا، انہاں دا ٹھکانہ جہنم ہے، فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین۔ جدو جنتی جنت دے اندر چلے جان گے، جہنمی جہنم دے اندر ٹر جان گے، اے جنتی جہنمیاں دے کولو سوال کرن گے، او ساڈے نال اٹھن والے ہو، ساڈے نال بیٹھن والے ہو، ساڈے نال دنیا گزارن والے ہو، تو کس چیز نے اج تانوں جہنم دا بالن بنا چھڈیا وے؟ اے جہنمی پہلا جواب دین گے، ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین، اسی دنیا تے نمازاں نہیں سا پڑھدے، ساڈا جرم اے وے، اسی دنیا تے نمازاں نہیں سا پڑھدے، اے ہوئی گناہ ہے جس نے اج سانو جہنم دا بالن بنا چھڈیا وے۔ ویریو نمازی بے نمازی جس نو اللہ دی جنت نصیب نہیں ہو سکے گی، اور بے نمازی اسلام دے وچوں نکل جاندا جے، اور اس بے نمازی کفر دی طرف چلا جاندا وے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا بین الرجل و بین الکفر ترک الصلاۃ، بندے تے کفر دے درمیان فرق کر دین والی چیز نماز ہے، بین الکفر والایمان ترک الصلاۃ، بندے ایماندار تے کافر دے درمیان فرق کرنے والی نماز ہے۔ حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ عنہ فرماندے نے، آپ نے فرمایا العہد الذی بیننا و بینہم الصلاۃ، ساڈے تے کافراں دے درمیان جڑا عہد ہے او نماز والا عہد ہے، جڑا نماز پڑھن والا مسلمان ہے، بے نمازی کافر ہے۔ حضرت امام منذری رحمہ اللہ بیان فرماندے نے، سلف صالحین اور اس تو پہلے صحابہ دی ایک جماعت دا اے موقف ہے کہ جڑا بندہ جان بوجھ کے نماز چھڑ دے بندہ کافر ہو جاندے، جن دے وچوں سر فہرست حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ، اور اسی طرح عبداللہ بن مسعود، عبداللہ بن عباس، معاذ بن جبل، حضرت ابو دردہ رضی اللہ عنہ، صحابہ دی ایک جماعت ہے، صحابہ دا اے موقف ہے جڑا جان بوجھ کے نماز چھڑ دے، نماز دا تارک بے نمازی کافر ہے، اس دا اسلام دے نال کوئی تعلق نہیں۔ ویریو کوئی معمولی گناہ نہیں جے، نمازاں نو چھڑنا، نمازاں نو ضائع کرنا کوئی عام گناہ نہیں جے، ایسا گناہ ہے جڑا بندہ نو اسلام دے وچوں کڈ کے دوبارہ کفر دی طرف لے جاندا ہے۔ اللہ سانو بچا کے رکھے اور اللہ سانو محفوظ فرمائے۔ بے نمازی دا انجام اور گناہ
نبی پاک علیہ السلام دے صحابی حضرت سمرہ بن جندب رضی اللہ عنہ بیان فرماندے نے آپ جدو صحابہ نو نماز پڑھان دے جدو جماعت کروان دے جماعت تو بعد نماز تو فارغ ہون تو بعد آپ صحابہ نو پوچھ دے ہاں میرے صحابہ آج رات کسی نے کوئی خواب دیکھی آوے اگر کسی صحابی نو کوئی خواب آیا ہوندہ تے بیان کردہ نبی پاک علیہ السلام اس خواب دی تعبیر بیان فرما دیں دے اسی طرح ایک دن ایسا بھی آیا کہ نبی پاک علیہ السلام نے نماز پڑھائی نماز تو بعد صحابہ نو حسب معمول سوال کیتا پوچھیا ہاں میرے صحابہ آج رات کسی نے خواب دیکھی آوے صحابہ فرماندے نے اللہ دے رسول آج ساڈے وچوں کسی نے خواب نہیں دیکھیا آج رات کسی نو خواب نہیں آیا نبی پاک علیہ السلام فرماندے نے میرے صحابہ سن لو آج رات میں خواب دی اندر دیکھی آوے دو آدمی میرے کول آئے نے انہاں نے مینوں اٹھا لیا وے تے نال چلن دا مینوں حکم دیتا وے میں اٹھیا تے انہاں دے نال چلنا شروع ہو جانا وا چلدیاں ایک ایسے آدمی دے کولوں ساڈا گزر ہویا جڑا زمین تے سیدھا لیٹیا ہے تے اس دے سرانے تے ایک آدمی کھڑا وے جس دے ہاتھ دی اندر وڈا سارا پتھر ہے او پتھر اس دے سر تے مار دے تے اس دے سر نو کچل کے رکھ دیندا وے اس دے سر نو چیر کے رکھ دیندا ہے پارا کر کے رکھ دیندا وے اے پتھر رڑ دے تے اگا چلا جاندا وے او کھڑا آدمی دوبارہ پتھر نو اٹھان واسطے جاندا وے پتھر لے آندے تے اس دا سر پھر جڑ جاندا ہے اپنی اصلی حالت دی اندر آ جاندا وے او پتھر پھر مار دے تے اس دے سر نو کچل کے رکھ دیندا وے بہرحال اے عمل جاری ہے اس دے سر نو کچلی جاری آوے آپ علیہ السلام فرماندے نے میں انہاں نو پوچھیا اے کیڑا بد نصیب ہے جس دا اس طرح دا برا انجام کیتا جاری آوے جس نو اس طرح دی سزا دتی جاری ہے نبی پاک علیہ السلام فرماندے نے او بندے کہندے نے چل ساڈے نال ہور اگے چل نبی پاک علیہ السلام فرماندے نے اسی تھوڑا جا اگے چلے تے مینوں انہاں دو بندیاں نے دسیا امر رجل الاول الذی اتیت علیہ یسلغ رأسہ بالحجر نبی پاک علیہ السلام نو دسیا گیا اللہ دے رسول جس بندے دا پتھر مار مار کے سر کچلی جا رہے سن جس بندے دا سر پارا پارا کیتا جا رہا سی اللہ دے رسول اے او بندہ جے جڑا قرآن پڑھدا سی تے اس دے عمل نہیں سی کردا قرآن پڑھدا سی تے اس تے عمل نہیں سی کردا پہلا جرم تے اس دا اے وے دوسرا جرم دوسرا گناہ اے وے فرمایا جدو نماز دے واسطے اذان کہی جاندی سی نماز دا وقت ہو جاندا سی تے اے سُتیا ہی رہندا سی سُتیا ہی وقت گزار دیندا سی کدی فکر ہی نہیں سی پیدا ہویا کدی خیال ہی نہیں سی آیا کہ یار اللہ دا اعلان بلند ہو رہی آوے اللہ دی طرفوں صداواں بلند ہو رہی نے اللہ دی طرفوں آن والی آوازاں حی علی الصلاح حی علی الفلاح میرے کان دی اندر آوازاں بھی پیندیاں رہیاں میرے کان دی اندر اللہ دا اعلان بھی بلند ہوندا رہیا میرے کان دی اندر 5 وقت دے اذان بھی سنائی دیندی رہی لیکن میں نمازاں نہیں سی پڑھدا نبی پاک علیہ السلام نے فرمایا اس بندے دا جرم تے گناہ اے وے اے نماز دے وقت ستیا ہی رہندا سی تے ستیا ہی وقت گزار دیندا سی اج اس دا جرم تے گناہ اے وے اس دی سزا اے وے قیامت برپا ہون تک اس نو اسی طرح سزا دیتی جائے گی پتھر مار مار کے اس دا سر کچلیا جائے گا او ویریو نمازاں دی حفاظت کرے جے نمازاں دا خیال کرے جے اج قتل کرنا تے اسی بڑا گناہ سمجھنی آ بدکاری کرنا تے بڑا گناہ سمجھنی آ شراب نوشی تے بڑا گناہ سمجھنی آ او یار زنا نو تے اسی بڑا گناہ سمجھنی آ امام ابن قیم رحمت اللہ علیہ فرماندے نے اے مسلماناں دا اس بات تے اختلاف ہے نماز چھڈنا ایڈا وڈا گناہ جے ایڈا وڈا گناہ قتل نالوں بھی زیادہ گناہ وے قتل دے نالوں بھی وڈا گناہ وے مال لٹن دے نالوں چوری دے نالوں بھی وڈا گناہ نماز چھڈنا جان بوجھ کے نماز چھڈنا شراب نوشی دے نالوں بھی وڈا گناہ جے امام ابن قیم رحمت اللہ علیہ فرماندے نے اے نماز چھڈنا بدکاری تے بے حیائی دے نالوں بھی وڈا گناہ جے او یار اسی کی سمجھنی آ روزانہ مؤذن حی علی الصلاۃ حی علی الفلاح دیا صداواں بلند ہوندیاں نے ساڈے پنڈ دے اندر کنیاں مسجداں ساریاں مسجداں دے اندر مؤذن کہندا حی علی الصلاۃ حی علی الفلاح مؤذن کہندا اللہ اکبر او تیرے دنیا دے ہر کام دے نالوں ہر چیز دے نالوں اللہ دی ذات وڈی ہے اللہ ہر چیز دے نالوں وڈا جے اسی کہنے نہیں ساڈی تجارت وڈی ہے اسی کہنے نہیں ساڈی دکان وڈی ہے او یا
بار جدو آزان ہو جاندی ہے نماز دے وقت اگر کعبۃ اللہ دا طواف رک سکدا وے تے تیری دکان بند کیوں نہیں ہو سکدی؟ اگر نماز دے وقت کعبۃ اللہ دا طواف رک سکدا وے تے تیری تجارت کیوں نہیں ختم ہو سکدی؟ اگر نماز دے وقت کعبۃ اللہ دا طواف رک سکدا وے تے تیرا کاروبار کیوں نہیں رک سکدا؟ اگر کعبۃ اللہ دا طواف نماز دے وقت رک سکدا وے تے تیرے سر تے جو کیوں نہیں رینگدی جدو تو آواز سننا حی علی الصلاۃ حی علی الفلاح؟ حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ اپنی خلافت دے دور دے اندر جننے وزیر تے مشیر سی انہاں دی طرف خط لکھیا کر دے او تسی وزیر تے ضرور ہو تسی وقت دے نگران تے ضرور ہو پر میرے نزدیک سب تو زیادہ اہمیت والا جڑا کام ہے او نماز ہے۔ جڑا بندہ نماز دی حفاظت نہیں کردا او دین دے کسے حصے دی حفاظت نہیں کر سکدا۔ جڑا بندہ نماز دی حفاظت نہیں کر سکدا وہ دین دی حفاظت باقی نہیں کر سکدا۔ اگر تسی نماز دی حفاظت نہیں کرو گے تو خلافت والیاں ذمہ داریاں بھی تسی نہیں نبھا سکو گے۔ اس کر کے نماز دی حفاظت کریے جے۔ جڑا بندہ نماز دی حفاظت نہیں کر سکدا نماز نو جان بوجھ کے ضائع کر دیندے عمر بن خطاب رضی اللہ عنہ فرمایا کر دے میرے نزدیک اس دا اسلام دے اندر کوئی حصہ نہیں۔ اج اسی مسلمان دے خالی دعوے کیتی جا رہے ہیں کلمہ پڑھ لے لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ یار کلمہ پڑھ کے تے اسی مسلمان ہوئے ہیں اسلام دے دائرے دے اندر داخل ہوئے ہیں۔ اس دائرے تے نہیں کہ اسی کلمہ پڑھ کے جنت دے اندر ٹر جاواں گے۔ مسلمان ہو کے ساڈے تے کچھ اللہ دی طرفوں احکامات جڑے تے ساڈے واسطے ضروری نے انہاں نو ادا کرنا۔ اس کر کے کلمے تو بعد اور اسلام قبول کر لین تو بعد سب تو اہم ترین فریضہ نماز والا فریضہ ہے۔ اللہ سانو 5 وقت نمازی بنائے، خود بھی اللہ سانو نماز پڑھن دی توفیق عطا فرمائے، اپنے گھر والیاں نو بھی اللہ سانو نمازی بنان دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔